والصلاة والسلام على نبيه ورسوله محمد وآله وصحبه الذين ساروا في نصرة دينه سيرا حثيثا وعلى أتباعهم الذين ورثوا العلم والعلماء ورثة الأنبياء أكرم بهم وارثا وموروثا. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين. کتابوں میں جو افضل ہے اسے قرآن کہتے ہیں. کتابوں میں جو افضل ہے اسے قرآن کہتے ہیں. اسے جس نے اتارا ہے اسے رحمان کہتے ہیں. کتابوں سے جو افضل ہے اسے قرآن کہتے ہیں. اسے قرآن کہتے ہیں. اسے جس نے اتارا ہے اسے رحمان کہتے ہیں. سجا لے اپنے سینے میں جو اس کے 30 پاروں کو زمانے بھر میں اس کو حافظ قرآن کہتے ہیں. میرے انتہائی قابل احترام دوستوں، بزرگوں، نوجوانوں، میرے تو قبل میری جماعت شاعر مقرر ذیشان شیریں بیان حضرت مولانا شاعر اسلام حافظ سلمان ربانی صاحب حفظہ اللہ تعالی ماشاءاللہ عظمت قرآن، شان قرآن، فضیلت قرآن دے حوالے دے نال تواڈے سامنے بہت ہی پیارے انداز دے اندر اشعار تانوں سنا رہے سن. میری دلی دعا ہے کہ اللہ تعالیٰ میرے بھائی دے علم دے اندر، عمر دے اندر، عمل دے اندر اللہ تعالیٰ برکت عطا فرمائے. ہلے تو تسی بڑا لمبا چوڑا پروگرام سننا ہے. بڑے بڑے علماء الحمدللہ، خطیب ابن خطیب، مقرر ذیشان، شیریں بیان حضرت مولانا عبدالباسط شیخو پوری صاحب حافظہ اللہ تعالی الحمدللہ تشریف لے کے آ چکے ہیں. اور میرے تو بعد انشاءاللہ استاد العلماء، استاد الحفاظ حضرت مولانا میرے استاد محترم قاری محمد ادریس ثاقب صاحب حافظہ اللہ تعالی امید واسع کہ انشاءاللہ تشریف لان گے. تو میں سارے ساتھیاں دے اگے، دوست دے اگے پیار محبت دے نال درخواست کراں گا کہ چند باتیں انشاءاللہ میں تواڈے سامنے کرنی ہیں. مینوں امید ہے کہ انشاءاللہ تسی پیار نال سنو گے، انشاءاللہ سنو گے.
انشاءاللہ پیار دے نال سنو گے تے فائدہ بھی ہوئے گا۔ ساتھیو بزرگو، یہ اج دا پروگرام جو فضائل قرآن بسلسلہ ختم نبوت دے حوالے دے نال جاری ساری ہے، دو طلباء دانیال شبیر حافظ مدثر صغیر، انہوں نے الحمدللہ اللہ تعالیٰ دے قرآن کو حفظ کیتا۔ اس اعزاز دے اندر اے اج دی محفل تواڈے امام و خطیب حضرت مولانا میرے بہت ہی پیارے بھائی حافظ اشرف عابد صاحب حافظہ اللہ تعالی اور انہوں دے رفقاء انتظام و انصرام کرنے والے سجائی ہے۔ دعا کرو اے اللہ اج دا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ یہ گل یاد رکھو، قرآن دے نال جڑا بندے دا تعلق ہے یہ دنیا دے اندر بھی بے مثال ہے، آخرت دے اندر بھی بے مثال ہے۔ تیرے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، من سرہ ان یحب اللہ ورسولہ فلیقرأ فی المصحف۔ فرمایا جڑا بندہ یہ چاہتا کہ اللہ اور اس دے رسول او دے نال محبت کرن، او دے نال پیار کرن، او قرآن مجید دی تلاوت کرنے والا بن جائے۔ دنیا دے اندر بنائے ہوئے تعلق انسان سمجھدا ہے میرے کام آن گے، فلاں روپے پیسے والے نال میرا تعلق ہے، فلاں افسر دے نال میرا تعلق ہے، فلاں بڑی پاور والے بندے نال میرا تعلق ہے۔ کیوں؟ دنیا تے اگر مشکل ٹائم آیا اے میرے کم آئے گا۔ تے جڑا بندہ قرآن دے نال تعلق بناندا ہے نا، میں گل چلان لگا توجہ میرے والے، تے ایک ویلا ایسا آنا، ایک ویلا ٹائم ایسا آنا، زمانے والے ہو رب دا قرآن سبات دا اعلان فرماتا ہے، ایک ویلا ایسا بھی آنے والا، اعوذ باللہ من الشیطان الرجیم، یوم یفر المرء من اخیہ و امہ و ابیہ و صاحبتہ و بنیہ لکل امرئ منہم یومئذ شأن یغنی۔ رب دا قرآن کے اندر لوگوں ایک ویلا ایسا آن والا ہے، ٹائم ایسا آن والا ہے، جس بندے دا تعلق رب دے قرآن دے نال ہر حال دے اندر رہنا۔ دنیا دے اندر ویلا اچھا بھی آیا ہے، ویلا برا بھی آیا، ٹائم جویں دا بھی آیا، گھڑیاں جویں دیاں آئیاں۔ اس بندے نے رب دے قرآن دے نال تعلق نہیں توڑیا، رب دے قرآن دے نال تعلق جوڑ کے رکھیا، تے ایک ویلا جدو ایسا آئے گا جتھے سارے چھڑ جان گے۔ اللہ دا قرآن کہندا ہے، یوم یفر المرء من اخیہ و امہ و ابیہ و صاحبتہ و بنیہ۔ ایک ویلا ایسا آئے گا انسان نو اپنے بہن بھائی بھول جان گے، انسان اپنی والدہ نو بھول جائے گا، انسان اپنے والد نو بھول جائے گا، انسان اپنی بیوی نو بھول جائے گا، انسان اپنی اولاد نو بھول جائے گا۔ زمانے والے ہو انسان دے دل دے اندر کو فکر ہوئے گی، اج میری جان بچ جائے، میری جان بچ جائے۔ اس نفسی نفسی دے دور دے اندر، اس نفس و نفسی دے عالم دے اندر ایک آن والا آئے گا۔ تبرانی دے اندر روایت موجود ہے، آن کے کہے گا اتعرفونی، کیا میں نے پہچانیا کہ نہیں پہچانیا؟ انسان پریشان ہے، اج کوئی بھی کسی نو پہچانن واسطے تیار نہیں۔ اے کون ہے؟ اے پرا گندے والا آن کے کہے گا بندیا پریشان نہیں ہونا، آنا صاحب القرآن، میں تیرا ساتھی قرآن، میں تیرا ساتھی قرآن۔ اوے بہناں نو چھڈ دینا، سکیاں براواں نے بہناں نو چھڈ دینا، سکیاں براواں نے کم نہیں آنا اوتھے دوست آشناواں نے، جمدا بچہ سٹ دینا، دودھ پیندا روندا بچہ سٹ دینا، اے جمدی ماواں نے پتہ نہیں بچیاں نو کتھے گئی مائیا،
کتھے گئی مائیا چٹھی آسمانوں احمد سرور نو آئیا چٹھی آسمانوں احمد سرور نو آئیا زمانے والے ہو حالے ہوئے گی صورت خالے ہوئے گی اے مل پین لگا قرآن دے نال دنیا دے اندر تعلق بنام دے نال جڑا بھی وقت آیا اس بندے دا تعلق قرآن دے نال لے آوے حال جمعے دا بھی ہویا اے بیماری دے اندر اے دا تعلق قرآن دے نال اے تندرستی دے اندر تعلق قرآن دے نال خوشیاں بھی آئیاں غمیاں بھی آئیاں نے اس بندے نے تعلق قرآن دے نال بنایا او میاں ہن مل پین لگاوے میرے تیرے محبوب پیغمبر نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا یجیء القرآن یوم القیامہ کل قیامت دا دن ہوئے گا اللہ کی بارگاہ کے اندر رب دا قرآن آئے گا تے رب دا قرآن آن کر کے سوال کرے گا اے عرشاں والے رب دا قرآن آن کے کہے گا خالقا میں تیرا قرآن وا یجیء القرآن یوم القیامت فیقول یا ربی غلہ فیلبس تاج الکرامہ کائنات والے ہو میرے پیغمبر فرماندے نے قیامت دا دن ہوئے گا رب دا قرآن دا وکیل بن گیا رب دا قرآن دا سفارشی بن گیا رب دا قرآن دا ساتھی بن گیا رب دا قرآن دا وکیل بن گیا ہے کیونکہ دنیا دے اندر انہیں تعلق قرآن دے نال بنایا ہن جتے سارے نے ساتھ جٹ دیتا ہے اللہ قرآن دا ساتھ دے دیتا اللہ قرآن دا ساتھ دے دیتا ہے ایک بک انگریز بنائیے ایک بک انگریز بنائیے ایک بک دا نام قرآن ایک بک وچ بک نہیں غیرت دا ایک بک وچ بک نہیں غیرت دا تے دوجی بک وچ مقصد انسان ایک بک وچ دنیا رول گئی ہے ایک بک تو غافل انسان اوے کسے بک نہیں تیرے کم آنا جتھے کم آنا قرآن کسے بک نہیں تیرے کم آنا جتھے کم آنا قرآن زمانے والے ہو رب دا قرآن کہے گا اللہ سونیا میں تیرا قرآن یجیء القرآن یوم القیامہ قیامت دا دن قرآن آئے گا آ کے کہے گا اے عرشاں والے اس بندے نو پہنا میرے پیغمبر فرماندے نے یلبس تاج الکرامہ اے جڑا قرآن دا کاری اینو کرامت والا تاج ملے گا رب دا قرآن پہ کہے گا یا ربی صدق اے اللہ کے نو اور زیادہ کر یلبس حلت الکرامہ انو کرامت والے جوڑے پہنا جان گے رب دا قرآن پھر بولے گا رب دا قرآن کہے گا اے عرشاں والے ثم یقول عرض عنہ رب دا قرآن کہے گا اللہ ایتھے بچ رہی ہے میں تیرے کل درخواست کرنا عرض عنہ فیرض عنہ قرآن کہے گا اللہ اس بندے تے راضی ہو جا تے اللہ اس بندے تے راضی ہو جان کل قیامت والے دن اگر اللہ راضی ہو گیا قرآن سفارشی بن گیا تے کعبہ دے رب دی قسم دنیا بھی سمر جائے گی آخرت بھی سمر اج نہ حفاظ نو اسی چاہے معمولی سمجھی اسی ہی کم نے قاری بن گیا یہ حافظ بن گیا کعبہ دے رب دی قسمیں جو شان اس بندے نو اللہ نے عطا کر چھڑی ہے یہ دنیا جہان دے اندر بھی بہتر ہے تے کل قیامت والے دن دا اجر ایدہ احساس کی ہوئے گا بخاری دے اندر روایت تیری میری اماں جان سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ مطہرہ عفیفہ کائنات رضی اللہ تعالی عنہ بیان فرما دیا میرے آقا نے فرمایا الماہر بالقرآن مع السفرۃ الکرام البررہ کل قیامت دا دن ہوئے گا قرآن دا کاری دا ایڈا اچھا شان ہوئے گا ایڈا اچھا شان ہوئے گا اللہ نیک معزز لکھن والے فرشتیاں دا ساتھ نصیب فرما اللہ فرشتیاں دا اللہ یہ تے شان اس بندے دا جڑا تیرے قرآن دا ماہر ایڈا وڈا اعزاز انہوں ہے تے جڑے قرآن پڑھن دی کوشش کر دے نے اللہ اٹک جاندے نے پڑھن دی کوشش کر دیے مشکل ہوندا ہے نہیں پڑھیا جاندا فرمایا والذی یقرأ القرآن ویتتعتع فیہ وہو علیہ شاق پڑھدا ہے اٹک جاندا ہے پڑھدا مشکل ہو جاندا ہے فرمایا اے بندہ بھی نامراد نہیں رہے گا لہو اجران اللہ فرماندے نے مدور اجر عطا کر اور ایک اور حدیث میرے ذمہ داری دے نال گل کر رہا فرمایا من استمع الی آیت من کتاب اللہ
جس بندے نے اللہ دے قرآن دی ایک آیت سنی، ایک آیت تے ایک آیت سنن دا اجر ہوئے گا، اللہ تعالیٰ فرماندے نے کتب لہ حسنۃ مضاعفہ، اللہ ایسیاں نیکیاں عطا کرن گے جڑیاں بڑھ دیاں جان گیاں، ومن تلاہا جنہیں دی تلاوت کی تھی کانت لہ نور یوم القیامہ، کل قیامت والے دن اللہ اس بندے نے نور عطا کر، اللہ نور عطا کر دیں گے۔ پھر اعلان ہوئے گا نا، کیوں نہ میں حفاظ دے اعزاز کے اندر چاند اشار ہوسی محشر دامی ڈالیں، ہوسی محشر دامی ڈالیں، فرمیشی رب رحمانے قرآن والے چشان والے، قرآن والے اونچے شان والے، ہوسی محشر دامی ڈالیں، ہوسی محشر دامی ڈالیں، فرمیشی رب رحمانے قرآن والے اونچے شان والے، نظرا سن وچ کسینے، نظرا سن وچ کسینے، کئی چمکتے ہو سن سینے، ایمان والے چشان والے، ایمان والے چشان والے، زمانے والے ہوں۔ اللہ پاک فرمان دے قرآن دے کاری نو بلان گے، اللہ دے پاک پیغمبر نے فرمایا گل سننا گل سننا، میرے پاک پیغمبر نے فرمایا لوگوں من قرأ حرفا من کتاب اللہ، جس بندے نے اللہ دی کتاب دا ایک حرف پڑھیا، ایک حرف پڑھیا، فَلَهُ بِهِ حَسَنَةٌ، اس بندے نو اللہ نیکیاں عطا کرن گے، فَالْحَسَنَةُ بِعَشْرِ أَمْثَالِهَا، ایک نیکی 10 منٹ لے کر کے آئے گی۔ میرے پیغمبر نے فرمایا لا اقول الف لام میم حرف ولكن الف حرف ولام حرف ومیم حرف، فرمایا لوگوں میں اے نہیں کہندا کہ الف لام میم ایک حرف ہے، فرمایا الف الگ حرف ہے، میم الگ حرف ہے، لام الگ حرف ہے۔ ایک دوسری روایت کے اندر فرمایا اقرأ القرآن، لوگوں قرآن پڑھو، فَإِنَّمَا تُعْجَرُونَ عَلَيْهِ، قرآن پڑھن دی وجہ تو اللہ اجر عطا کرن گے۔ میرے پیغمبر فرماندے نے میں اے نہیں کہندا الف لام میم ایک حرف ہے، فرمایا وَلَكِنْ الف عشر ولام عشر ومیم عشر فَتِلْكَ ثَلَاثُونَ، فرمایا الف 10 نیکیاں، میم لام 10 نیکیاں، میم 10 نیکیاں، الف لام میم پڑھنا تیرا کم ہے، تینوں 3 نیکیاں عطانا ہے، رب رحمان دا کم، رب رحمان دا کم جے قرآن دیاں تلاوتاں کرنے والا، اسی محشر دامی ڈالیں، اسی محشر دامی ڈالیں، فرمیشی رب رحمان قرآن والے اونچے شان والے، قرآن والے اونچے شان والے، حافظ قرآن دلاوے اے جنت لوٹ ٹر جاوے، قاری قرآن دلاوے اے جنت نو ٹر جاوے، اج اس نو حق ہے حاصل اے جنت دے وچ جاوے، اے ماں باپ بلائے جاسن اٹھ تاج پوائے جاسن، ماں باپ بلائے جاسن اٹھ تاج پوائے جاسن، پہچان والے چشان والے، پہچان والے چشان والے، اس محشر دامی ڈالیں، فرمیشی رب رحمان قرآن والے چشان والے، اج قرآن پڑھدا جا لال منزل چڑھدا جا، اج قرآن پڑھدا جا لال منزل چڑھدا جا، جت تیری اجونا سے اتے رب دی ویخ عطا، اج رب دے ویخ فضل ہیں، سونے رب دے ویخ فضل ہیں، تیرے واسطے ہیں محل گل، یاقوت والے مرجان والے، یاقوت اور کاری
اشرف عابد صاحب گل سننے والی اور کعبہ دے رب دی قسمیں قرآن کلام الہی اند واگ کتاب نکاہی اسی کنے خوش قسمت ہاں ساڑے حصے دولت آگی اوتھے بولن گے اے رشتے اوتھے بولن نے اے رشتے ہاں بولن گے اے رشتے جد کر سن وزن فرشتے میزان والے چشان والے میزان والے اچھے شان والے زمانے والے ہوں رب کعبہ دی قسمیں آج تیری نظر دے اندر او لوگ ہیں اللہ کو سکتے ہیں جنہ دے کول روپے پیسہ ہیں او دے والے تیریاں نظران دے اندر اللہ کو سکتے ہیں اسی سمجھنے ہیں شاید اے بندہ بڑا چنگا ہے اللہ پاک نے مال دے چھڑیاں آگے اللہ نے دولتاں دے چھڑیاں نے اللہ نے عزتاں دے چھڑیاں کعبہ دے رب دی قسم اٹھا کر کے کہنا ہوا بخاری مسلم دے اندر روایت ہے آمینہ دلال نے فرمانا ہے خیرکم من تعلم القرآن وعلمہ فرمایا لوگوں تو اٹھے بچو سب تو بہتر ہوئے جڑا قرآن سکھ دے سب تو بہتر ہوئے جڑا قرآن سکھان دے رب کعبہ دی قسم ہے اس انسان جیا رتبہ کسے انسان دا نہیں جدہ تعلق قرآن دے نالے کیوں قرآن جس مخینے دے اندر آجا وہ مخینہ سارے مخینیاں تو آلہ جس رات دے اندر آجا اور رات ساریاں راتاں دے نالو آلہ جس گھڑی دے اندر آجا وہ گھڑی سب گھڑیاں دے نالو آلہ جس صدی دے اندر آجا وہ صدی سب صدیاں دے نالو آلہ جس امت دے اتے آجا اے امت سب امتاں دے نالو آلہ جڑے شہران دے اندر آجا وہ شہر سب شہران دے نالو آلہ جس پیغمبر تے آجا وہ پیغمبر سب پیغمبرہ تو آلہ جڑا فرشتہ لے کے آنے والا وہ فرشتہ سارے فرشتیاں دے نالو آلہ تے جڑا دل اے دے نال لا لیندہ ہے وہ سارے جگ دے لوگاں دے نالو اللہ وہ سارے جگ دے لوگاں دے نالو اللہ اللہ دے پاک کلام چوں اوے اللہ دے پاک کلام چوں میرا درد سن میرا درد تے میرا سلام ہے اوے اللہ دے پاک کلام چوں قرآن دا رتبہ وکھرائے جی میں سارے نبیاں چوں نبیاں دے سلطان دا رتبہ وکھرا اللہ دے پاک کلام چوں اے قرآن دا رتبہ وکھرا ہے جنہیں سارے نبیاں چوں نبیاں دے سلطان دا رتبہ وکھرا ہے گل سننا اثر کرے نہ کرے سن تو لے میری فریاد نہیں کا داد کا طالب یہ بندہ آزاد گل سننا اللہ دے پاک کلام چوں اے قرآن دا رتبہ وکھرا ہے جن سارے نبیاں چو نبیاں دے سلطان دا رتبہ وکھرا ہے تے گل سنا جڑا دل قرآن لاندا ہے سو رب دیو تر جاندا ہے دسو گل میں ہے کہ نہیں وہ جڑا دل قرآن نال لاندا ہے سو رب دیو تر جاندا ہے وہ جڑا دل قرآن دے نال لاوے وہ جڑا دل قرآن دے نال لاوے وہ انسان دا رتبہ وکھر بولو بولو جے تہاڈا دل کہندا وکھرا پھر تسی میرے نال بولنا ہے انشاءاللہ میں دعا کراں اللہ تہاڈا شان ہی زمانے تو وکھرا کر دے کل قیامت والے دن قرآن دی محبت نال اسی سب تو وکھرے ہو جائیے اللہ دے پاک کلام چوں قرآن دا رتبہ اللہ دے پاک کلام چوں اے قرآن دا رتبہ وکھرا ہے گل سنا جد موت نے آنا بلانا ہے چھڑ دنیا تو ٹر جانا ہے
جد موتن آن بلانا ہے چھڑ دولت تو ٹر جانا ہے چھڑ کوٹیاں تو ٹر جانا ہے جو پڑھ دیا نکلے قرآن اندر جے پڑھ دیا نکلے قرآن اندر او جان دا رتبہ وکھرائے مل کے جملہ سننا تے دل کے اندر تڑپ پیدا کر اوے جد موت نے آن بلانا ہے چھڑ دنیا تو ٹر جانا ہے جے پڑھ دیا نکلے قرآن اندر او جان دا رتبہ وکھرائے اللہ دے پاک کلام چوں قرآن دا رتبہ وکھرائے جن سارے نبیاں چو نبیاں دے سلطان دا رتبہ وکھرائے قرآن کلام الہیے ادوانک کتاب نکاگیے ہویا ناصل جس مہینے وچ رمضان دا رتبہ وکھرائے ہویا ناصل جس مہینے وچ رمضان دا رتبہ وکھرائے زمانے والے ہوں رب کعبہ دی قسم اٹھا کر کے کہنا ہوں میرے پاک پیغمبر نے قرآن دیاں تلاوتاں کیتیاں نے صحابہ نے قرآن نو سینے دے نال لگایا اللہ نے زمانے دے اندر عزتاں دے چھڑیاں اج بھی میرے پیغمبر دا فرمان اے کہ لوگوں ان اللہ یرفع بهذا الكتاب اقواما ويضع به آخرین لوگوں اللہ اس کتاب دی وجہ تو ترقیاں عطا کر دے جڑے سینے دے نال لاندے اللہ عزتاں عطا کر دے تیری زندگی دا منشور قرآن تیری زندگی دا دستور قرآن مسلمان آخر مسلمان خندہ تے قانون ایدا اے قرآن خندہ جنی دیر کر سو اٹھا سو خسارہ نہ دنیا چو خوشی امن دا ستارہ جے چاندے امن ہو جے چاندے امن ہو تا آؤ براؤ کلام الہی نو سینے لگا یہ قرآن نو چھڑ کے اسی آکے عزت لبے رفت لبے اللہ سانو عزتاں دے وے کہ رب دی قرآن نو اللہ دے کلام نو تسی کنڈ کرو کعبہ دے رب دی قسمیں جتنے مرجی ترقیاں کر لو تسی پھر بھی ترقی یافتہ نہیں ہو سکتا آج زمانے دے اندر وجہ کیے وہ معزز تھے زمانے میں حامل قرآن ہو کر ہم خار ہوئے ہیں تار کے قرآن ہو کر میں قرآن پڑھ چکا اپنی ہی صورت نہ پہچانی میرے ایمان کی ضد ہے میرا طرز مسلمان قرآن کے اندر کچھ اسی کرنے کچھ آج بھی اگر تو سکون چاہنا ہے ہر غم کم دعویٰ ہے ہر غم کم دعویٰ ہے ایمان کی حلاوت ہے ذہنوں کو سکون دیتی قرآن کی تلاوت ہے یہ تو چاہنا ہے ہاتھوں سے اپنے دامنے قرآن چھوڑ کر ہم جس طرف گئے ہیں پریشان ہوئے ہیں کعبہ دے رب دی قسمیں اسی قطعاً کامیاب نہیں ہو سکتے جنی دیر قرآن دے نال تعلق نہیں بلاواں گے پڑھو انہاں لوگاں دیاں زندگیاں خود بھی قرآن پڑھنے والے انہاں دے بچے بھی قرآن پڑھنے والے بیویاں بھی قرآن پڑھنے والیاں گھر بار دے اندر کھان نو ہے پھر بھی نہیں ہے پھر بھی لیکن قرآن دیاں صداواں آندیاں سی پھر اللہ نے ایسے معجزے دکھائے کہ تھوڑے تھوڑے دے اندر اللہ نے برکتاں پائیاں لشکر کھان والے کھانے نہیں موقع آج اسی گھران دے گھر کمان والے پھر بھی پریشان ہاں وجہ کیے اللہ فرماندے نے ومن اعرض عن ذکری فإن له معیشة ضنکا ونحشره یوم القیامة اعما قال ربی لما حشرتنی اعما وقد كنت بصیرا اللہ فرماندے نے جڑا میرے قرآن تو میرے ذکر تو اعراض کرے گا ایک سزا میں دنیا دے اندر دیواں گا ایک آخرت دے اندر دیواں گا دنیا دے اندر سزا ہے اللہ فرماندے نے میں معیشت تنگ کر دیاں گا اج ملکی مسئلہ ساڈا معیشت نہیں لوگ کہندے نے معیشت بڑی کمزور گھر گھر دے اندر کیا معیشت دا مسئلہ نہیں ہے لوگ کہندے نے جی پوریاں نہیں پیندیاں کیا کدی اسی اپنے حال تے بھی غور کیتا ہے وجہ کی ہے سبب کی ہے اسی رب دے قرآن نو کنڈ کر تے اللہ برکت اس وقت پائے گا
جدو اسی قرآن نو پڑھن والے سمجھن والے اور اس دے مطابق عمل کرنے والے بن جائیں۔ تے دوسری سزا اللہ فرماندے کل قیامت والے دن میں اکھاں تو انیا کر کے اٹھا، بندہ کہے گا اللہ میں تو دنیا دے اندر دیکھیا کرتا سی، کی ہو گیا، میں تو ٹھیک ٹھاک، ہاں ہاں اے انسان تو دنیا دے اندر دیکھیا کرتا سی، کئی گھنٹے فیس بک، واٹس اپ، یوٹیوب، گوگل، دنیا دے معاملات، ذمہ دارے، کاروبار، اپنے معاملات دے اندر تیرے کو ٹائم ہے سی، بہت کچھ ویکھیا کرتا سی، دنیا دے معاملات دے اندر بھی غور و فکر کیتا کرتا سی، اپنی زندگی دے معاملات میں بھی دیکھیا کرتا سی، اگر نہیں ویکھیا سی تے میرے قرآن نو نہیں ویکھیا، دنیا تے تو میرے قرآن نے بھول گیا، اج عرش والا رحمان تینوں ہی تینوں بھول گیا۔ اور میرے بھائیو سوچو اس جگہ تے جتے کسی نے کم نہیں آنا، قرآن ساڈا کم آئے گا۔ کعبے کعبہ دی قسم اٹھا کر کے کہنے ہیں جس لوگوں نے قرآن دے نال دل لگایا ہے، محبت کیتی ہے، اللہ نے دنیا بھی بدل دیتی، اللہ نے آخرت بھی بدل دے دی انشاءاللہ۔ قرآن دے نال پیار، قرآن دے نال محبت، قرآن دے نال دل لگاؤ۔ ایک قرآن عظیم کتاب ہے، عظیم تیرے میرے واسطے قرآن عظیم کتاب ہے، تے جڑا بندہ اج قرآن دے نال دل لگائے گا، محبت کٹائے گا، تے میں آخری گلاں کر کے میں گل نو ختم کرن لگا، رب کعبہ دی قسمیں چمکدا دمکدا رب دا قرآن ہے، تے جڑا سینے دے نال لائے گا اللہ انہوں بھی چمکائے گا انشاءاللہ، اللہ انہوں بھی۔ دنیا کی کتابوں میں قرآن چمکتا ہے، قرآن میں اللہ کا فرمان چمکتا ہے، معمول بنا لے جو قرآن کی تلاوت کا، معمول بنا لے جو قرآن کی تلاوت کا، اللہ کی نظروں میں وہ انسان چمکتا گیا۔ اج لوگ کہندے نے پریشان ہے، گھر گھر دے اندر پریشانیاں نے، گھر گھر دے اندر آفتاں دکھاں دے مارے ہیں، پریشانیاں دے مارے ہیں، کوئی ساڈی فریاد سننے والا نہیں، داد رسی کرنے والا نہیں۔ آ میں آخری طریقہ دساں تے گل مکاواں، سونیا قرآن دے نال سینے لگا لے، اللہ بیماریاں تو شفاواں دے گا، قرآن سینے دے نال لگا لے، دکھ تکلیفاں پریشانیاں دور ہو جان گیاں، قرآن پڑھیا کر، اے قرآن سنایا کر، تیرے دکھ مک جاون گے انشاءاللہ انشاءاللہ۔ قرآن سنایا کر تینوں رنگ لگ جاون گے، قرآن سنایا کر تیرے دکھ مک جاون گے، کیوں در در جانا ہے، کیوں دکھڑے سنانا ہے، کیوں در در جانا ہے، کیوں دکھڑے سنانا ہے، تو قرآن سنایا کر تیرے دکھ مک جاون گے، قرآن سنایا کر تینوں رنگ لگ جاون گے، قرآن حدیث اندر اقدسیاں دعاواں نے، قرآن حدیث اندر سونے دسیاں دعاواں نے، قرآن حدیث اندر اقدسیاں دعاواں نے۔ امام دے نال دسو دعاواں دسیاں کہ میرے پیغمبر نے دعاواں دسیاں، انہاں نو اپنی زندگی دا معمول بنا لے، انہاں دے نال پیار، رب دے کولوں دعا کریا کر، اللہ زندہ بھی قرآن پڑھن والیاں دے نال رکھنا، اللہ دنیا تو جاواں قرآن پڑھدا جاواں، قرآن حدیث اندر آقا دسیاں دعاواں نے، اے پڑھیا پڑھایا کر تینوں رنگ لگ جاون گے۔ اگر تو چاہنا ہے اللہ تینوں رنگ لگا دے، پھر تینوں دل قرآن دے نال ایسا لگانا پے گا، خوشی آئے غمی آئے، بیماری ہوئے تندرستی ہوئے، حالات جویں دی آون، جنہیں دنیا دے کماں نو اپنے اتے کرنا مجبوری سمجھنا ہے، سمجھے کر میں مسلمان ہاں، قرآن دے نال تعلق میں دنیا دے اندر انج لگانا ہے کہ میں دنیا تو رخصت ہونا ہے، قرآن نے انشاءاللہ میرا ساتھی بن جانا ہے، تو انشاءاللہ جے انج دا پیار پائیں گا، تیرا دنیا دے اندر بھی بیڑا پار ہے، آخرت دے اندر بھی انشاءاللہ جنت نو تیرا انتظار ہے۔ دعا ہے جو میں گناہگار نے سنایا تسی سنے ہیں، اللہ میرا سنانا تہاڈا سننا اٹھنا بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ قاری اشرف عابد محمدی صاحب اور انہاں دے رفقا بھائی دانیال شبیر
حافظ مدشر صغیر انہاں دے والدین اور تہاڈا سارے دا شکر گزار ہاں زندگی رہی انشاءاللہ ملاقات بھی باقی تے معاملات بھی باقی وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین